چھڑ چلے قیامت تک یہ دعا اسی طرح ہی بیان ہوتی رہے گی. سنو دعا کائنات علی اخلا کی عالم نے قرآن میں اعلان فرما دیتا ہے ربنا اغفر لی والی والدیا والی والدیا والی والدیا والی والدیا والی والدیا ربنا اغفر لی والی والدیا والی والدیا. تسی بھی ذرا پڑھو میرے نال ربنا اغفر لی والی والدیا. قرآن پڑھو لطف آئے گا. ایک قرآن دی الفاظ نے والی والدیا والی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب. اللہ اکبر. ادھا ترجمہ سمجھو ربنا اغفر لی اے میرے اللہ تو میری مغفرت فرما. سیگا فائدہ نہ دوشا سا کلے بندے دی گل ہے. علامہ شاہ صاحب کلا بندہ نماز پڑھنے والا بندہ اپنی گل اللہ دے حضور عرض کر رہے ہیں اللہ تو میری مغفرت فرما. والی والدیا سیگا جمع آ گیا ہے. اردو دی جمع 2 تو شروع ہوندی ہے عربی دی جمع 3 تو شروع ہوندی ہے. کائنات علیو ایتھے میں عربی عبارت قرآن پڑھ رہے ہیں والی والدیا ایدہ مطلب ہے ایتھے جڑا جمع دا سی ہے صرف والد تے والدہ دی گل نہیں وچ دادا بھی ہے دادی بھی ہے وچ نانا نانی بھی ہے. رب غفور نے فرمایا اوے لوگوں تو آڈے جننے بھی والدین والے رشتے نے او سارے ہی وچ شامل کر لو. میری رحمت کیڑا کھٹ ہے دعا منگنا دعا ڈا کم ہے. او زندہ ہون یا قبراں چ جان اونا دے رحمت کرنا اے محمد دے خدا دا کم ہے. اگے وللمؤمنین یہ بھی جمع دا سی گئے کیڑے مومن جڑے موجود نے اللہ انہاں دی بھی بخشش کر. جڑے یا اللہ جڑے ساڈے نالوں پہلا آ کے ٹر گئے نے انہاں دی بھی بخشش کر. یا اللہ جڑے قیامت تک آوندے رہن گے. لفظ والی والدیا دے تے ذرا توجہ دیو. لوگ آندے نے اے نوجوان طبقہ جڑا بیٹھا نا تواڈے واسطے خاص کر میری تقریر ہے. لوگ آندے نے کہ مرن تو بعد اے جڑا ملک عرفان صاحب نے اپنی والدہ دا ختم رکھے ہے سلانا ہے. اے ملک عرفان صاحب دعا واسطہ کام کیتا ہے. یہ دعا نہیں پہنچ دی. میں کیوں نہیں پہنچ دی؟ آندن جو قبر چ چلے گئے نے قبر بند ہو گئی ہے تو اڈی دعا اندر کیویں جائے گی؟ میں کہ مولوی جی نماز پڑھ دے ہو؟ آندا بڑا پکا نمازی ہیں. تو میں کہ تواڈے والد صاحب ہیں نا؟ آندا نہیں والد فوت ہو گیا ہے. میں کہ والدہ؟ آندا والدہ ہے. میں کہ دادا دادی؟ آندا فوت. میں کہ نانا نانی؟ آندا وہ تو میں ویکھے ہی نہیں فوت ہو گئے سن پہلے ہی. میں کیا تایا تائی چاچا چاچی؟ آندا فوت ہو گئے نے. میں کیا کوئی پپھڑ پپھی؟ آندا سارے ٹر گئے نے. میری عمر ہن 50-55 سال ہون ڈئی ہے. میں آپ کو 2-3 پوتریاں والا ہون ڈے ہاں. تو میں کیا تواڈے کو صرف ایک ماں بچ گئی ہے؟ آندا ماشاءاللہ میری ماں دی عمر اس ٹائم کوئی 77 سال ہے تے میری ماں ہے تے مینوں بڑا خدمت دا موقع ملے ہے. تے میں کہا مولوی جی نماز وچ جھوٹ تے نہ بولو. جے تھوڑا دماغ حاضر ہوئے تے میں اگلی گنڈ کھولاں. آندا نماز وچ تے جھوٹ. میں کہا بالکل. میں کہا مولوی جی جدوں نماز دے اینڈ تے جاندے ہو تے پڑھ دے ہو ربنا اغفر لی یہ تے سیگا واحد ہے. اپنی گل تسی کر رہے ہو. اگلی گل جڑی ہے والی والدیا یہ سیگا تے جمع دا ہے تے تواڈے جمع تے سارے قبرستان وچ نے تے تواڈی بچ گئی ہے ماں. کون بچ گئی ہے؟ ماں. تے میں کہا مردیاں نو تے ثواب جاندا نہیں مردیاں نو دعا جاندی نہیں چونکہ قبراں وچ نے پھٹے لگ گئے نے اتے مٹی پی گئی ہے وہ قبراں دے وچ نے تواڈی دعا جاندی نہیں. تے نماز وچ جھوٹ کیوں بول دیو والی والدیا؟ آندا پھر کی پڑھیے؟ میں کہا تسی پڑھیا کرو ربنا اغفر لی یا اللہ میری مغفرت فرما وا امن اللہ میری ماں دی مغفرت فرما.
السلام علیکم ورحمت اللہ، السلام علیکم ورحمت اللہ. آندا تسی، میں کہا ساری دعا. آندا تواڈے نہیں مرے؟ میں کہا قبراں چ گئے نے، قبراں چ گئے نے. آندا تسی بھی پھر اونی کو منگو جنی کو مینوں پہ دس دے ہو. میں گیا سی کسے پیر اگے دعا نہیں منگ دے، کسے مولوی تے دنیا دار بندے اگے دعا نہیں منگ دے. اسی تے پاک محمد رب اگے دعا پہ منگنے ہاں. رب کہندے چاہے تواڈے زندہ نے یا قبراں چ ٹر گئے نے. اوے لوکو جی میں تواڈا ایزی پیسہ سائنس نے ترقی کی تھی، ہزاراں میل دور ٹر بھی جاندا ہے آ بھی جاندا ہے. تواڈے پیسے لکھاں میل دور ٹر بھی جاندے نے آ بھی جاندے نے. اے ملا جی تانوں اپنے رب تے اتنا بھی یقین نہیں رہا کہ جدوں میرا بندہ مینوں قادر من کے، خالق من کے، حاکم من کے قرآن دیاں آیات پڑھ کے یا نماز دی صورت وچ بندہ دعا منگ کے میری بارگاہ چاہندا ہے، اے مولا اے دا ثواب میرے والدین نو عطا فرما. رب فرماندا ہے اوے لوگو تواڈا پیسہ لکھا میل دور جا بھی سکدا ہے آ بھی سکدا ہے. تانوں اپنے رب تے اینا بھی یقین نہیں رہا کہ میں اپنے بندے دی دعا نو قبول کر کے 7 فٹ دی قبر دی مٹی دے تھلے نہیں پہنچا سکدا. اللہ اکبر. شرط اے وے قبلہ شاہ صاحب دے قدمہ چ بیٹھا، اے سید نے، اے ساڈی محبت دا مرکز نے، ایمانہ دی محبت دا مرکز نے. اے دعا کرو ایتھے بھی اللہ سیدان دی غلامی چ رکھے، اگے بھی سیدان دی میت وچ رب اٹھائے. ساڈیاں بلادریاں عہدے مرتبے جننے مردی اچھے ہو جان نا، بٹ جٹ وٹو وڑیچ مار ترخان جننے مردی اچھے ہو جان، ہے اسی سیدان دیاں جتیاں تو تھلے ہیں. کیوں؟ آلے نبی اولاد آلے نبی تے اولاد اور خوش نصیب ہوئے ڈیلرے آلے ہو تانوں امام سید لبا ہے. تو اڈیاں نمازاں دی گواہی سید دے کھاتے ہوئے ہیں آلے نبی تے اولاد علی ہیں. اللہ اکبر. لیکن توجہ ہوئے شرط رب نے رکھی ہے کہ دعا منگن والا بھی مومن ہوئے تے جدے واسطے منگی جائے او بھی مومن ہوئے. گلہ ان کتھے وے؟ گلہ بابیاں دیوبندیاں تے نہیں، گلہ سنیاں تے وے. تسی جو پتہ لگ دے فلانا بندہ فوت ہو گیا ہے تے تسی اتھے جاندے ہو تے جا کے دعا مانگ دے ہو تو گھر والا دعا نہیں مانگدا تے تسی بعد چ لڑائی بنا لیندے ہو، پسوڑی بنا لیندے ہو. یہ لڑائی نہ بناؤ، یہ مکاؤ. پسوڑی نہ بناؤ. ایک ملک ہے، وطن دے ایک بھائیاں، لڑنا تے ہے ہی نہیں، لڑنا نہیں. جے کدلے فوتگی تے تانوں فاتحہ پڑھنی پہ جائے، افسوس کرنا پہ جائے، پہلا اپنا کوئی جی کل کے بچہ کل کے نائی کل کے پتہ کرا لو گھر والے دعا پہ منگ دے نے. تانوں گل دی سمجھ نہیں آئی؟ میں بڑی ڈونگی رمز بیان کر رہے ہیں. پہلا پتہ کرا لو نائی کل کے کوئی اپنا بچہ کل کے لنگ دیا ویک کے آئے 2-3 پھیرے انج مار ویخ دعا پہ منگ دے نے تے تسی بھی جا کے منگو. تے جے گھر والے نہ منگن تے پھر تسی بھی نہ منگو. کیوں؟ بھائی عرفان صاحب نے نا انہاں دی والدہ فوت ہوئی، انہاں نے یقیناً کل 10واں 7 40 ہن سالانہ ختم. انہاں دی والدہ گئی مومنہ. انہاں کہ بھی سارے مسلمان پھر آ جو سال ہو گیا تے ماں دا ختم آ گیا تے آؤ سارے کٹھے ہو کے ایک مومنہ دی روح واسطے کی کریے؟ دعا کریے. یہ اپنی ماں دے ایمان نو زیادہ جان دے نے یا میں انہاں دی والدہ دے ایمان نو زیادہ جاننا؟
یہ جانتے ہیں کیوں یہ گھر والے نے ہوں گل تھوڑی جی سمجھو جے گھر والا دعا منگے تے سمجھو کہ وہ جاند ہے کہ مرن والا مومن مریا ہے تے جے گھر والا دعا نہ منگے تے پھر کی سمجھو کہ گھر والا یہ جاند ہے کہ مرن والا بے ایمان مریا ہے اینو دعا دی ضرورت نہیں دعا دی ضرورت ہوتے وے جتھے ایمان نال بندہ دنیا تو کیا ہووے ہن ونڈ دی کو سمجھ آئی جے جڑا دعا منگے سمجھو مومن گیا ہے اچھا کہہ دیو پھر کہہ دیو عقیدت نال کہہ دیو ہے تے جتھے نہ دعا منگن انہاں نوں پتہ ہے بے ایمان مریا نو دعا دی ضرورت کوئی نہیں حضرات دعا شرط ایمان واسطے منگن والا بھی مومن تے جدے واسطے کیتی جائے وہ بھی مومن آؤ ذرا کائنات علیو سنو ذرا مسجد نبوی شریف میری سرکار خطاب کر رہے نہیں آج تقریر کرن والا میں محترم ملک عرفان صاحب دی والدہ دی سالے ثواب دی محفل تے میں آ گیا پیر سید نعیم شاہ صاحب صدارت فرما رہے نے علامہ شاہد محمود صاحب تشریف فرمانے کائنات علیو اللہ اس محفل نو قبول فرما کے ملک عرفان صاحب دی والدہ دی قبر دے رحمت کرے اوے لوکاں ایک محفل ہووے جیدے وچ خطاب کرن والا آمینہ دا لالے تے سنن والا جناب ابو بکر جناب عمر جناب عثمان تے جناب مولا علی تے کالے رنگ دا بلال حضور خطاب کر رہے نے صحابہ سماعت کر رہے نے نالے دیدار مصطفیٰ کر رہے نے عاشقان دے سلطان العارفین حضرت سلطان باقر رحمت الرحمان نے کیسی خوب دی ترجمانی کی تھی اے تن میرا اے چشی ماں ہووے تے میں مرشد ویکھنا رہ جا اے لولو دے اے مڈ لکھی چشمے ایک کھولا ایک جا اتنا ڈٹیا اے سبھی رنایا وے اور کدے ول اے بجا مرشد دا دیدار غیبا مرشد دا دیدار غیبا سارے کہہ لو مرشد دا دیدار غیبا اے من اللہ کی کروڑا جاں لوگوں سنو ذرا میرے کریم نبی خطاب کر رہے ہیں حضور نے فرمایا اے میرے صحابہ جنہ دے والدین دنیا تو چلے گئے نہیں با ایمان او جمعے والدین دیا قبران تے جاؤ تے قبران تے جا کے قرآن پڑھو حضرات احکام شریعت ایک مسلم شریف تو دل کا عشرت القاملات مزارات بوسا علامہ فیض احمد اویسی دی کتاب اللہ نے دے مزارات رحمتہ نزول فرمائے احکام شریعت اللہ حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا نے نقل کیتا ہے مسلم شریف دا حوالہ کائنات علیو حضور فرمایا جنہ دے والدین با ایمان دنیا تو گئے اور جمعے والدین دیا قبران تے جاؤ تے قبران تے جا کے قرآن پڑھو تے قرآن پڑھ کے دعائیں مغفرت کرو اللہ تعالیٰ تو آڈے پورے ہفتے دے گناہ معاف فرما دے گا مجمع سرکار دا تو آڈے بھی کیا کہنے تو ہی سرکار دے عاشق ہو پر جتھے بیٹھے ہون جناب ابو بکر جناب عمر جناب عثمان
ہیں جناب مولا مرتضی ہیں اللہ اکبر کتنے رنگین تیری محفل کے نظارے ہوں گے کتنے رنگین تیری محفل کے نظارے ہوں گے جب تیرے پاس آقا تیرے یار پیارے ہوں گے اللہ اکبر اج کئیاں نو دکھ ہو جاندا ہے خلفاء دا تذکرہ ہو گیا کئیاں نو پریشانی ہو جاندی ہے انہاں نو پریشانی ہونی چاہیے ہیں لیکن جڑے سن کے خوش ہون انہاں نو خوشی ہونی چاہیے کوئی جنتی دی علامت ہے خلفاء دا ذکر سن کے تے پاک علی دا ذکر سن کے خوش ہوتا ہے حضرات توجہ ہوئے سرکار نے صحابہ دے اجتماع چ خطاب فرمایا فرمایا جمعے دے جمعے ایک غلام اٹھیا مجمع چوں غریب پھٹے پرانے کپڑے ہاتھ بننے سونا ایک عرض کرنی ہے فرمایا بیان کر رون لگ پیا حضور فرمایا میرے غلامہ بول کی چاہنا ہے کی طرح سوال ہے غلام آندہ حضور تساں فرمایا جمعے دے جمعے والدین دیا قبران دے جاؤ تو قرآن پڑھو تو پورے ہفتے دے گناہ معاف حضور فرمایا ہاں غلام آندہ سونیا میرا سوال ہے میں چھوٹا جیا سا حضے مینوں ہوش نہیں سی آیا میرے باپ دا انتقال ہو گیا مینوں اپنے باپ دے کفن دفن جنازگاہ جنازے قبرستان دی خبر ہی نہیں چونکہ مینوں ہوش ہی نہیں سی حضے میں چھوٹا جیا سا میرا باپ دنیا تو چلا گیا تے مینوں رشتہ دار تے لوکاں نے دسی ہے حضے تیرے باپ دا انتقال ہویا چند ماہ گزرے تے تیری ماں دا بھی انتقال ہو گیا اے سونیا مینوں ماں دے کفن دفن جنازگاہ جنازے قبرستان دی خبر کوئی نہیں اج بھی مینوں انہاں دیاں قبراں دا نہیں پتا غلام روئی جاندے تے نال کئی جا رہی ہے حضور مینوں قبرستان دا نہیں پتا مینوں انہاں دیاں قبراں دا نہیں پتا میرے نبی دیاں اکھاں وچ وی آنسو نکل آئے صحابہ دیاں سسکیاں بج گئیاں یار غار مصطفیٰ جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی اے سونیا غلام نے سوال کیتا ہے تسی سن کے آنسو بہان لگ بے ہو حضور آنسو بہان دی وجہ کی ہے میرے کریم نبی نے کی فرمایا اے صحابہ ذرا سن لو گل نے اپنے بچپن دی کیتی ہے پر میں محمد نو اج اپنا ویلا یاد آ گیا ہے اے صحابہ اے تے چھوٹا جیا سی اے دا باپ دنیا تے چلا گیا ہے اے دی ماں دنیا تے چلی گئی ہے اے صحابہ میں غزی اپنی ماں دے شکم اطہر دی اندر سا میرے والد گرامی چلے گئے میرے والد گرامی چلے گئے اے صحابہ میں یتیم پیدا ہویا اللہ نے مینوں در یتیم بنا کے ایک لیا ہے صحابہ 6 سال دی عمر سی میری مقامی ابوا میری ماں بیمار ہو گئیاں تے میری ماں دیاں چند ساریاں سہیلیاں میری ماں دے قریب جمع سن تے میری ماں دے چہرے تو بدلدا رنگ ویکھیاں دیاں نے آمینہ تیرے چہرے دی رنگت پہ دس دی ہے تو چند گھڑیاں دی مہمان ہے آمینہ ہونی تیری روح پرواز کر جانی ہے آمینہ ہونی تیرا انتقال ہو جانا ہے آمینہ تیرا وصال ہو جانا ہے نہیں آمینہ جدو تو دنیا تو چلی جائے گی تیرا نام و نشان چند دینہ تو بعد مٹ جانا ہے حضور فرماندے نے جدو میری ماں دیاں سہیلیاں نے ایک اللہ کی دیاں
میری ماں دیا اکھاں نم ہو گئی. حضور آندے نے میں ماں دی سرہانی کھڑا سا, میں ویکھیا میری ماں دی آنسو نکل آئے. حضور فرماندے نے جدوں میں ماں دے آنسو ویکھے میرے بھی آنسو نکلے, میں بھی رون لگ پیا. میری ماں نے میں محمد ول ویکھیا, پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم. حضور فرماندے نے میری ماں نے مینوں بازو تو پکڑیا, قریب لیاندا, میرا سر سینے تے رکھ کے میری ماں مقامی ابوا تے میرے نال پیار کرن لگ پئیاں. تے میری ماں کی آندیاں نے نی سہیلیو میں محمد چھٹ کے چلیاں, قیامت تک میرے محمد دا ذکر بھی ہوندا رہنا ہے. ایدی وجہ دے نال ایدی مائی آمینہ دا ذکر بھی ہوندا رہنا ہے. حضرات توجہ دیا جو میری سرکار فرماندے نے مقام ابوا تے مقام تے میں بڑا غم زدہ ہو گیا. حضور فرماندے نے پھر میری ماں نے امی ایمن نو مخاطب کیتا. امی ایمن حضور فرماندے نے میری ماں آندی ام ایمن ان قریب میں چلیا جانا ہے, موت بر حق ہے, تے منو میرا لال بڑا عزیز ہے, محمد بڑا عزیز ہے. پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم. ایک گل ہر ماں دی ہے, اپنی اولاد کنوں عزیز نے. اج بھی کسی دی ماں بیمار ہوئی ہوئے بچیاں نو سینے لا لا کے اپنی درانیاں جٹھانیاں نو دی وقت دا تے پتہ نہیں, اینو یتیمی دا احساس نہ ہوندے آئے کہ میری ماں کوئی نہیں. مقام ابوا دی گل میں بعد چکراں گا. حضور دی ایک صحابیہ ہے حضرت سلمہ رضی اللہ تعالیٰ عنہ. حضرت سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دیا نے آندیاں نے میں ایک دن گھروں نکلی تے جڑا میرا بایا پرخا سی او جناب خدیجہ الکبریٰ طیبہ طاہرہ سلام اللہ علیہا ورگا سی. تے جدو میں نکلی حضور دے دروازے اگے آئی, میں ویکھیا دروازے تے حضرت سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ فاضلہ ساجدہ عالمہ معلمہ شاہدہ شاکرہ نیرہ صدیقہ عتیقہ حافظہ قاریہ منورہ صائمہ نور نظر مصطفیٰ جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا چھوٹی جنی عمر دروازے وچ کھڑی آنے جناب حضرت سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دیا نے. میں ویکھیا زہرا پاک دوڑ کے میرے وال آ گئیاں, آ کے منو چپا مار لیا. منو خیال آیا زہرا اپنی ماں دا برخا وے کے اس گل پچھے متوجہ ہوئی ہے
کہ میری ماں لگی آ رہی ہے. حضرت سلمہ آندیاں نے میں بھی محسوس نہ کرایا, میں جناب زہرا پاک نو اٹھا کے نال لا لیا. زہرا پاک دے آنسو نکلے نے تے اچھی اچھی کہہ رہی نے امن یعنی ماں ماں ماں. ام سلمہ کہندیاں نے میں بھی سینے نلہ کے پیار کری جا رہی لے کے حضور دے مکان وچ چلی گئی. او کائنات یا لوکو توجہ میرے ول رکھیا جے, بڑی قابل غور. اللہ اکبر کبیرہ. ام سلمہ کہندیاں نے میں حضور دے گھر وچ گود وچ لے کے جناب زہرا پاک نو پیار کر دی نہیں. نہ میں چہرے تو برخا لایا نہ میں چہرہ دکھایا, میں پیار کر دی رہی. جناب زہرا پاک ماں ماں کر دیا, گود دی گرمیش وچ سو گئیاں نے. حضرت جناب مخدومہ کائنات جناب سیدہ پاک دی اکھ لگی ہے, اتنا حضور آ گئے. سرکار نے فرمایا اے سلمہ اج ساڈے ویڑے اے سونیا اے داستان ہوئی ہے تے میں گود وچ لے کے زہرا نو پیار کر دیا سلا دیتا ہے. اگوں میرے نبی نے کی فرمایا فرمایا سلمہ جا تو میری بیٹی دا خیال رکھے, رب تیرا خیال ایتھے بھی رکھے اگے بھی رکھے. حضرات اللہ حضرات گرامی کر رہے آسان. حضور پاک نے مقام ابوا دا تذکرہ فرمایا میری ماں نے ام ایمن نو آکھیا ام ایمن منو میرا لال بڑا عزیز ہے ایدہ دھیان رکھی. ان حضور صحابہ دے اجتماع چ بہ کے گل پہ سناندے نے کیسا سما ہوئے گا یار. تے پھر حضور دا درد حضور فرماندے نے صحابہ اج بھی جدوں ام ایمن میرے سامنے آوندی ہے مینوں ماں نال گزرے ہوئے لمحات یاد آ جاندے نے. حضور فرماندے نے صحابہ ام ایمن جدوں میرے ویڑے ہوندی مینوں اودوں وی اے ماں نال گزرے لمحات یاد آ جاندے نے. شاعر نے میرے تے تواڈے واسطے بڑے کمال دی ترجمانی کر کے آکھی ہے ماما جنت دیاں ٹھنڈیاں نے چھاواں تے ماواں نل پیار کر لو. ماما جنت دیاں ٹھنڈیاں نے چھاواں تے ماواں نل. سارے نوجوان پڑھو ماما جنت دیا ٹھنڈیاں نے چھاواں تے ماما نل پیار کر لو. نہیں جے لبنا اے نگاہ پر چھاواں تے ماما نل پیار کر لو. نہیں جے لبنا اے نگاہ پر چھاواں تے ماما نالی پیار کر لو. فرمایا صحابہ انہیں گل اپنے بچپن دی کیتی ہے مینوں اج اپنا ویلا یاد آ گیا ہے.
حضور فرماندے نے رہا دے سوال دا جواب غلام دے، فرماندے نے قبرستان دا نہیں پتا، قبراں دا نہیں پتا، کسے مسلمانہ دے قبرستان ٹر جائے والدین وچوں ایک فوت ہویا تے ایک لکیر لا لے، دوویں گئے نے تے دو لکیراں لا کے سمجھے میرے والدین دیاں قبراں نے، نہیں جا سکدا مجبور ہے، عذر ہے، گھر بہ کے جتھے دل کردا سو قرآن پڑھ کے دعائے مغفرت کر دے وے، رب پھر بھی انہاں دی بھی بخشش کرے گا، تیرے بھی کئی گناہ معاف کرے، کوئی گناہ۔ ایتھے ایک بڑی اہم گل کرن لگا، ہن تہاڈا بھی ایک امتحان تھوڑا جا لین لگا، جیڑا والدین دیاں قبراں تے جا کے دعا منگے، مومنین والدین تے با ایمان بندہ اولاد، او دے تے پورے ہفتے دے گناہ معاف، جنہوں نہ لبن لکیراں لا کے گناہ دعا منگے تے کئی گناہ پھر بھی معاف، جیڑا ٹوری حسنین دے نانے دے روزے تے جائے، جڑا حضور پاک دے روزے تے ٹر جائے، او دے واسطے حضور دا کی آرڈر ہے؟ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے من زارا قبری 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 من زارا قبری وجبت لہو شفاعتی، جنہیں میرے روزے دی حاضری دے لئی او دے اتے میری شفاعت واجب ہو گئی ہے۔ اوہ ڈیلرے دے نوجوانوں دے بزرگوں، ملک عرفان صاحب دی والدہ دے اسالے ثواب دی محفل دی اونا لیو، حضور فرماندے نے من زارا قبری وجبت لہو شفاعتی، جنہیں میرے روزے دی حاضری دے لئی او دے اتے میری شفاعت واجب ہو گئی ہے۔ ایسے واسطے اسی مدینے دا عشق سینے چپال کے صبح مدینے دی یاد، دوپہر مدینے دی یاد، شام مدینے دی یاد، راتاں نو محفل سجا سجا کے مدینے دی یاد وچ مگن ہو کے اسی یہ کوئی عرضہ پہ کرنے ہاں کہ صدا وسیدہ روے تیرا دوارا یا رسول اللہ۔ کوئی جوان چپ نہ روے، اے جنہیں بزرگ بیٹھے نے اچھی پڑھن درمیانہ پڑھن موچ پڑھن، بزرگاں نو کھلی چھوٹ، میرا نظریہ جیتے سکول تے کالج دیاں ڈگریاں کم نہیں کر دیاں، اوتھے بزرگاں تے فقیراں دیاں دعاواں کم دے جاندیاں نے۔ باقی نوجوان ذرا اچھی بول کی آکھو صدا وسیدہ رب تیرا دوارا یا رسول اللہ، صدا وسیدہ رب تیرا دوارا یا رسول اللہ۔ جتھے ہوندے غریباں دا گزارا یا رسول اللہ، صدا وسیدہ رب، سارے پڑھ لو، صدا وسیدہ رب تیرا دوارا یا رسول اللہ، صدا وسیدہ رب تیرا دوارا یا رسول اللہ۔ جتھے ہوندے غریباں دا گزارا یا رسول اللہ، جتھے ہوندے او جتھے جتھے ہوندے غریباں دا گزارا۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔
تسی سارے زندہ باد، شاہ صاحب زندہ باد، علامہ شاہد محمود صاحب زندہ باد، اللہ تعالیٰ سلامت رکھے۔ سنو ذرا، بڑی قابل غور ہے۔ حضور پاک نے تو فرمایا مومنہ دے قبرستان چ جاؤ، مومن جا کے دعا کرن، قبرستان جان دا بھی حکم ہے، دعا منگن دا بھی حکم ہے۔ حضور دی سیرت طیبہ پڑھو، حضور کدی آپ بھی قبرستان گئے نے، دعا منگی، والدین دی قبر تے کدی سرکار گئے نے؟ حضور دی زندگی دا مطالعہ کرو ذرا۔ علماء میرے نالوں بہتر بیان کر دینے، نالے تسی تے بڑے اعلیٰ لوگ ہو، حضرت قبلہ پیر سید نعیم شاہ صاحب دے خطابات سماعت کر دے رہندے ہو، انہاں دا خطاب میرے نالوں کئی درجے اعلیٰ ہوندا ہے، چونکہ علم وچ، عمر وچ، اے ہر لحاظ نال ہی میرے تو افضل نے۔ توجہ دے آجے، میرے کریم نبی نے زندگی وچ ایک حج کیتا ہے۔ کنے حج؟ ان دعا اے وے کہ یا اللہ حضور پاک دے حج دا صدقہ سانو سارے انوی حج بیت اللہ نصیب فرما۔ آخری سال حضور نے حج کیتا ہے، سرکار نے فرمایا صحابہ اس سال اساں تے جانا ہے۔ صحابہ کو خبر نکل دی پنڈاں دے پنڈ پہنچ گئی، لوگ جمع ہو کے مدینہ شریف کٹھے ہو گئے، سارے آ گئے۔ اچھا توجہ ساری میرے ور رکھو ذرا، اے لاہور والے مہمان بھی پوری توجہ میرے ور رکھو، تہاڈی توجہ ضروری ہے چونکہ تانوں بھی دین سننا چاہیے۔ اتنے تے قاری شاہد ورگا بندہ نہیں ہلدا تے تسی تے پھر ساڈے بچے ہو، پوری توجہ دے کے تقریر سنو بس۔ حضرات توجہ ہوئے، وہ دوجے دی گل توجہ ہوئے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سالہ ساہتے جانا ہے، صحابہ کو لوگ خبر اگر نکل گئی، پنڈا دے پنڈ صحابہ جمع ہو کے مکہ مدینہ شریف آ۔ سرکار نے فرمایا تسی کثرت نال آ گئے ہو، حضور سانو پتہ چلیا ہے اس سال تساں حج تے جانا ہے، اسی بھی تواڈے نال چلاں گے۔ جنوں منہ زبانی یاد ہے اچھی کہہ سکدا ہے سبحان اللہ۔ حضور اسی بھی تواڈے نال چلاں گے، تسی حج پڑھاؤ گے، اسی حج پڑھاں گے۔ ہے اچھا اج دا جدوں موسم آیا نا، سرکار نے فرمایا صحابہ تیاری کر لی، تیاری ہو گئی، تو جدوں سونا بھی تیار ہو کے آیا نا، آیا پھر کہنا پینا تانوں، جبہ لا کے پہن کے کنگھی کر کے دستار لا کے حضور جدو آئے نا تو صحابہ انج رستے چو لیدہ لیدہ کچھ ادھر ہو گئے کچھ ادھر ہو گئے، درمیان چو حضور گزرے نا جدوں تے زلفاں پیاں ہلدیاں سن۔ اوے سنیوں، اوے عاشقوں، اوے دیوانیوں، اوے مستانیوں، زلفاں ہون مصطفیٰ دیاں، حامیم دے کنڈل پہ ہون، اگے یاسین دا سیرہ ہوئے، آئے آئے تے والامرکہ دی جان ہوئے تے ودوہا دا چہرہ ہوئے، سرکار دیاں زلفاں پیاں ہلن نا تے غلام نال نال نا انج ہاتھ بن کے نا تے قیدی بن کے نا زلفاں دے تے مگر سونے دے ٹور پہ۔ میرے پیر اعلیٰ حضرت گولروی سیدنا پیر مہر علی شاہ رحمت الرحمان نے بڑے کمال دی خوب عکاسی کر کے آکھی ہے، کوئی زلفاں چلے او چلے، کوئی زلفاں چلے او چلے، سارا جگ سونا ہے، میرے آقا تو تھلے او تھلے، سارا جگ سونا ہے، میرے آقا تو تھلے او تھلے، سارا جگ سونا ہے، میرے آقا تو۔ سرکار نے فرمایا صحابہ سواریاں تو سوار ہو جا۔ میں اس واسطے بہت ہی سر لان دیا تاکہ تسا تے ردم بنایا نا بغیر سر تو خطیب سننا لا وہ سارا ٹوٹ جائے۔
تاکہ سور والے بندے وچ آؤن تے تانوں صحیح طریقے نال پروان چڑھان. بغیر سور تو شعر بھی تانوں کافی نے. اچھا توجہ بڑی قابل غور. اللہ اکبر کبیرہ. حضرات توجہ. اچھا چلو یہ بھی کر لیں گے. بڑی قابل غور. سرکار نے فرمایا سواریاں دے سوار ہو جاؤ. سواریاں سن تھوڑیاں تے بندے سن زیادہ. فیصلہ ہویا ادھا سفر سواریاں تے بہ کے جڑے کرن گے اے جا کے اتر جان گے ادھ وچ, جڑے پیدل نے پھر اے سوار ہون گے. جدو نورانی قافلہ, سین قافلہ, طیب قافلہ, پکیدہ قافلہ, منور قافلہ, جدی قیادت حسنین دے نانا کرن. ایک قافلہ جدو چلیا کائنات لیو مدینہ طیبہ دی وادی جا باہر نکلیا. اگے ایک مقام آیا, اتھو دو رستے ہو گئے. ایک رستہ حضرات اس مقام تے میرے کریم نبی نے فرمایا اے صحابہ ایتھے قافلہ روکو. روک دیتا گیا. حضور نے فرمایا صحابہ اے بھی رستہ مکہ شریف جاندا ہے, اے بھی مکہ شریف جاندا ہے, تے تواڈے نال مشورہ کرنا چاہنا. حضور تسی حکم دیو اسی عمل کران گے. حضور نے فرمایا صحابہ میں چاہنا ادھروں دی چلیے. غلاماں وچ ایک غلام آندا ہے. حضور اجازت ہوے تے سوال کراں. فرمایا بیان کر. غلام آندا ہے سونیا ادھروں تے بڑا بلا پینا ہے, رستہ تے ہے قریب ہے, ادھروں جلدی پہنچ جانا ہے, لیکن یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ادھروں جان دی وجہ کی ہے. میرے کریم نبی دی اکھاں نم ہو گئیاں, آنسواں دی قطار جاری ہو گئی. حضور نے فرمایا صحابہ مینوں علم ہے رستہ ہے قریب ہے, ادھروں میں تاں جانا چاہنا وا. اس رستے دے مقام ابوائے تے مقام ابوا دے میری ماں دا مزار ہے. میں جانا وا حج کرن تو پہلا میں ماں دی قبر تے نالے سلام کر جاواں تے نالے اپنی ماں دی قبر تے امت دی بخشش دی دعا کر جاواں. ایک صحابی نے آکھیا لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. حضور جنہ مرضی ولا پوے اسی ہونے ادھر ہی چلا گے. صحابہ نے قافلہ ٹر پیا. چل دیا ایک مقام آیا. حضور پاک نے سواری خالی کر دیتی. ام المومنین میری تے تواڈی اماں جان اما عائشہ صدیقہ کائنات, آپ نے بھی سواری خالی کر دی تھی. اے پتہ کون ہے؟ میرے نبی دی محبوب بیوی ہے اما عائشہ صدیقہ کائنات, کلو مسلمانہ دی ماں. اوے لوکاں ازواج پیدل, اولاد پیدل, اصحاب سب سواریاں تو نیچے اتر آئے. حضور دے قریب جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ قریب ہو کے آندے نے اے سونیا ایتھے پیدل چلن دی وجہ کی ہے؟ حضور نے فرمایا صحابہ او اتے ویکھو سامنے ویکھو. حضور پہاڑے ٹلائے, فرمایا او دے اتے ویکھو. حضور ایک قبر نما ٹھیری ہے. حضور دی اکھاں نم. فرمایا صحابہ او میری ماں دا مزار ہے. اس زمین دے رقبے اتے کیویں سواری دے بیٹھا رہواں جدی گود وچ میری ماں طیبہ طاہرہ امینہ آمینہ آرام پیاں کر دیاں نہیں. آج دے قبرستانہ دیاں 4 دیواریاں ہو گئیاں, لیکن لوگوں حضور دی والدہ دا مزار بعد وچ بنیاں.
گورنمنٹ آف سعودی عرب جدو والے سعود آئے انہاں میرے نبی کریم دی والدہ دے مزار دے بلڈوزر پھیر گئی مزار گرا دیتا حضرات اج بھی بڑی پابندی ہے لیکن چند عاشق پھر بھی راہ کڈ کڈ کے نکل جاندے نے اس مقام تے پہنچ جاندے نے میں ویکھیا بڑے بڑے عاشق تے دیوانے متقی علماء بڑے بڑے جناب صوفیاء جناب مخدومہ کائنات حضرت سیدہ طیبہ امینہ کائنات حضرت آمنہ دے مزار دے جا کے حاضری دے کے اپنے سیرہ دیاں دستاراں لا لا کے حضور پاک دی امی جان دے مزار نو دستاراں نال صاف کر کر کے آندے نے یا سیدہ آمنہ اے جڑی سانو اج عزت لبی ہے اے تواڈے پتر محمد دے صدقے لبی ہوئی ہے یا غوث اعظم دست حضرات صحابہ کہندے نے سرکار چند قدم پیدل چل گئی اپنی والدہ دے مزار تے گئے کائنات علیو حضور اپنی والدہ دی قبر تے جدو گئے سرکار نے جا کے سلام کیتا اپنی والدہ ماجدہ نو تے پھر سرکار نے ماں دی قبر تے ہیں جو ہاتھ رکھیا ہاتھ رکھ کے سرکار نے دعا بھی کی تھی تے سرکار نے ماں نال گلاں بھی کی تھی امت دی بخشش دی دعا کر گئے ہاتھ رکھ کے نبی نے کی آکھیا اے میری ماں اج ویکھ تیرا محمد آیا ہے اے ماں اج میں مکے جا رہی ہوں جتے میری ولادت ہوئی ہے جتے بچپن شباب گزری ہے اظہار نبوت اعلان کیتا ہے اے ماں جنہ گلیاں چ میں سنایا لا الہ الا اللہ دی آواز تھوڑی اونچی آوے ماں جنہ گلیاں چ میں سنایا لا الہ الا اللہ جنہ بازاراں چ میں سنایا لا الہ الا اللہ بت خانیاں چ جا جا سنایا لا الہ الا اللہ ماں میں لا الہ الا اللہ دا درس دینا سا کافر مینوں دھکے مار دے سن نہ زیبا کلمات کس دے سن برا بھلا کہندے سن اے میری ماں کاش تسی اج ہوندیاں ویندیاں تے صحیح اللہ نے محمد نو کنیاں شاناں عطا فرما چھڈیاں نے بات نو میں سمیٹن لگا صحابہ کہندے نے سانو انتظار سی سرکار ہون والدہ دی قبر تو اٹھ دے نے تے مکے شریف چلنے ہیں ہون اٹھ دے نے تے مکے شریف چلنے ہیں صحابہ نے رات پہ گئی سرکار جو اٹھے صحابہ بل چہرہ کیتا سرکار نے فرمایا صحابہ تواڈے نال ایک گل کرنی حضور تسی حکم دیو اسی عمل کریں گے فرمایا میں اج دی رات ماں دی قبر تے گزار لوں صحابہ دی چیخاں نکل گئی کس طرح میں اس درد نو بیان کرا نبیاں دے سلطان دی ماں امام الانبیاء دی ماں صحابہ نے کہا لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور اسی حاضر صحابہ کہندے نے سرکار ماں دی قبر دے قریب بہ گئے کدی ہاتھ رکھن کدی چک لین رات بیت گئی سانو پتہ صبح سرکار
हुक्म देंगे तो जावांगे। अंज जो दिन चढ़िया तो सरकार ने फरमाया चलो सियाबा तैयारी करो। आंदे जो असीं हथ बन के खलोगे सरकार आए ना, सरकार चंद कदम टुर लैन ते फिर हजूर रुक जान, रुक के सरकार इंज मोड़ के अपनी मां दी कब्र वल वेख। सियाबा कहंदे ने हजूर वेख लैन ते फिर चंद कदम टुरन, फिर रुक के मां दे मिजार वल वेखन। 3 दफा सरकार ने अमल किया। भाई इरफान साहब अगे तुसी अपनी मर्जी नाल कब्रस्तान जांदे होने हो, लेकिन हुण जिहड़ा मैं बयान कीता है तुहाडे विचों भी जिन्हां दे वालिदैन दुनिया तो चले गए ने, हुण इस अंदाज विच जाके एक दफा मां दी कब्र या प्यो दी कब्र ते इंज हाथ रखिया जे, हाथ रख के आखिया जे मैं ते अपनी जिदो वालिदा माजिदा दे मिजार ते जाना ते मैं जाके हाथ रख के हजूर दी सुन्नत दे मुताबिक मैं हजूर दा तरीका अपना लेना। मैं भी आना है मां वेख तेरा पुत्र अब्दुल हमीद आया, वेख्या जे जिदो तुसी अपना नाम लैके मां नाल गल करोगे, बाप नाल गल करोगे, उदो तुहाडी कफियत दी कुछ होर होएगी। ओए लोको फिर कुरान पढ़न दा भी मजा आएगा, दुआ मंगन दा सुरूर भी आएगा। टुरन तो पहले इंज लगेगा जिवें कबूल दुआ हो गई है, मंजूर मेरे ते रहमत हो गई है। हजरात कदी भी मां प्यो नूं कंड करके ना टुरो। कब्रां ते जाओ ते सलाम अकीदत नाल करो ते दुआ कुरान पढ़ के मंगो। मां बाप की मोहब्बत ये तुहाडे वास्ते निजात है, मेरे वास्ते निजात है। जड़ा दुनिया ते वालदैन वास्ते उन्हां दे जिंदा होण उन्हां वास्ते दुआ ना करे, उहदे रिज़्क च बरकत नहीं हुंदी, अजाफा नहीं हुंदा। ते दुनिया तो टुर जान ते फिर भी दुआ ना करे तो फिर भी बरकत नहीं। ये गल ज़हन च रखिया जे, एक मां बाप की मुहब्बत ना छड्डिया जे, दूजा जिंदगी विच कदी भी सहाबा की मुखालफत ना करिया जे। साडा अकीदा है असी सारे सहाबा नाल मुहब्बत करने आ ते आले रसूल नाल असी मवद्दत रखने आ। ये हुक्म कुरान दा भी है ते फरमान दा भी। ये मेरी गल पल्ले बनिया। एक शेर मैनू पीरा आखिया है, सिर्फ पढ़ के मैं इन्हां दा फैज़ लैके इजाजत चाहांगा। मां बाप की मुहब्बत तो बगैर भी गुजारा नहीं, ईमान वास्ते सहाबा की मुहब्बत तो बगैर भी गुजारा नहीं, ईमान की कामलियत वास्ते आले रसूल की मवद्दत तो बगैर भी गुजारा। हजरत अबू बकर सिद्दीक पहला नंबर, हजरत उमर फारूक दूसरा, मुसल्ला रसूल पे आए खलीफा बने। हजरत उस्मान गनी तीसरा, हजरत मौला अली पाक चौथे खलीफा बने हैं, हजरत मौला हसन पाक पंजवें खलीफा बने। ए जिहड़ी कुर्सी है ना, ये मिंबर जिहड़ा है हजूर पाक दा, इहदे वारिस घर वाले ही ने। मैं इन्हां दी इजाजत नाल बैठा, आले नबी औलादे अली हैं। इस मिंबर की हिफाजत मौला हुसैन ने करबला च करके विखाई। कुरान की हिफाजत, दीन की हिफाजत करबला च करके विखाई है। असी इस वास्ते आने कि ये साडी मुहब्बत का मरकज ने,
قرآن سانو جو کہہ رہا ہے، فرمان جو ساڈے واسطے آیا ہے، او دے تو سا پیچھا ہٹنا۔ حضور نے فرمایا میرے سے آپ آسمان دے ستاریاں دی منیندے نے تے میری آل نوح علیہ السلام دی کشتی دی منیندے ہیں۔ اسی ایسے واسطے آل رسول دی غلامی کر دیا، عقیدت محبت اظہار کر دیا، اسی اعلان پہ کرنے ہاں، اسی سارے صحابہ نال محبت کرنے ہاں تے آل رسول نال مودت کر گئے۔ اسی اپنی عقیدت انج بیان کر رہے ہیں کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، سارے پڑھ لو، عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، سارے کہہ لو عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، عظمت آل نبی آل نبی آل نبی آل نبی آل نبی بھول نہ جانا لوگوں، آنکھوں عظمت آل نبی